حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ اس حدیث مبارکہ نو روایت فرما دیں. آپ فرما دیں آقا علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے جنت دے اندر ایک ایسا درخت پیدا فرمایا ہے جس دے اتے پھل لگے گا اور وہ پھل سیب دے دانے تو تھوڑا جیا وڈا ہوئے گا اور انار دے دانے تو تھوڑا جیا چھوٹا ہوئے گا، یعنی درمیانہ سائز. اللہ نے اس پھل نو شان اور کیفیت عطا فرمائی ہے کہ دنیا دے اتے اتنا نرم مکھن بھی کوئی نہیں جتنا نرم اللہ نے اس پھل نو بنایا ہے. آواز کمزور نہ کرو، اسے گال تے لبنا ہے، اسے گال تے اللہ نے اس نو بڑا نرم بنایا ہے مکھن تو بھی زیادہ. فرما اللہ نے انہوں جڑی مٹھاس عطا فرمائی ہے نا، یعنی میں تواڈی پنجابی ہے دساں تے اتنی چس اللہ نے ماکھی دے اندر بھی نہیں رکھی جتنی چس اللہ نے اس پھل نو عطا فرمائی ہے. تیسری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اس پھل دی صفت یہ ہے کہ اس پھل نو اللہ نے ایسی خوشبو اور مہک عطا فرمائی ہے کہ دنیا دے اندر ایسی خوشبو کسی نے نہ سکی ہو سی. صحابہ کرام نے جدو سنیا نا تو دل دے اندر اشتیاق پیدا ہویا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک پھل کون کھائے گا؟ تو میرے نبی نے یہ نہیں فرمایا کہ 10 منٹ ٹھہرو جبرائیل آؤندا تے بات پوچھ کے دسنے آئے. فرانسی ٹالیو توجہ فرماؤ، اپنی گلا چھڈو نا یار میں کیا کہہ رہا. آپ نے نہیں فرمایا کہ 10 منٹ ٹھہرو جبرائیل آمن دیو تے پوچھ کے دسنے آئے. تو یہ بھی نہیں آکھیا بس اتنی گل دا مینوں پتہ ہے اگے مینوں کوئی نہیں پتا، یہ بھی نہیں آکھیا. تے جدو ہوں میں جواب آپ دی خدمت عرض کراں گا نا، ہر اہل ایمان او دی طبیعت پھلا طرح مہک جائے گی. یا رسول اللہ یہ پھل کون کھائے گا؟ میرے کریم نے فرمایا ہر او خوش نصیب کھاوے گا جیڑا دنیا دے اتے راہ دے ہویا میری ذات تے کثرت دے نال درود و سلام پڑھدا ہوئے گا. اجے بھی کئی بندے تھوڑا جا سستی دا مظاہرہ فرما گئے، ذرا اپنی سستی توڑ کے سبحان اللہ فرماؤ پیار دے نال. اس واسطے درود و سلام دی کثرت کیتا کرو. اللہ پاک تو انو سارے انو اور مینو عمل دی توفیق عطا فرمائے.